الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم: وجعلت قرة عيني في الصلاة. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللہ تعالی دی حمد و ثنا اور پیارے نبی جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ طیبہ طاہرہ مطہرہ اتے درود و سلام. تو بعد میرے معزز بھائیو، ربیع الاول دا مہینہ جا رہا ہے. اس مہینے دے اندر علماء کرام سیرت النبی دے پیارے عنوان تے اپنے اپنے انداز نال گفتگو فرماندے نے. اسی صرف نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال نو ہی سیرت سمجھ لیا ہے. یقیناً پیارے نبی صلی اللہ علیہ وسلم جیسا خوبصورت اللہ نے پیدا ہی کوئی نہیں فرمایا، اس بات اندر کوئی شک نہیں. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی نماز بھی آپ دی سیرت ہے، آپ دا روزہ بھی آپ دی سیرت ہے، آپ دی زکوٰۃ و حج بھی آپ دی سیرت ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا سونا جاگنا اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا معاملات کرنا اپنی گھریلو اور عائلی زندگی دے اندر اپنی بیویاں دے نال حسن معاشرت کرنا بھی آپ دی سیرت ہے. حقوق العباد اور حقوق اللہ دی ادائیگی بھی آپ دی سیرت ہے. جو بھی باب اٹھاؤ گے، دین دا جیڑا بھی مسئلہ اٹھاؤ گے، اس دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ نظر آئے گی. مینوں عنوان تے احباب گرامی نے دتا سی نمازی دی شان اور بے نماز دا انجام، لیکن نال ہی پابندی بھی عائد کی کہ تسی صرف ادھا گھنٹہ گفتگو کرنی. میں ہن نمازی دی شان اور بے نماز دا انجام بیان نہیں کر رہا، میں نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی نماز ذکر کرن لگا. آپ دی سیرت دا ایک پہلو کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نماز نال کتنی محبت کرتے سن. میرے پیارے بھائیو،
اللہ رب العزت نے قرآن حکیم دے کئی مقامات تے اپنے نبی نو نماز پڑھنے دا حکم دیتا ہے. اور یاد رکھنا، ایک ہے نماز پڑھنا، نماز ادا کرنا، اور ایک ہے نماز قائم کرنا. نماز قائم کرنے دا حکم دیتا ہے اللہ رب العزت نے. نماز قائم کرنا کی ہے؟ نماز نو اول وقت ادا کرنا، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی سنت مطابق ادا کرنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مبارک طریقے دے مطابق ادا کرنا، خشوع خضوع دے نال پڑھنا، اور صلو کما رأیتمونی اصلی دے تحت پڑھنا. یہ ہے نماز قائم کرنا. اللہ نے قرآن حکیم دے اندر اپنے نبی نو نماز قائم کرنے دا حکم دیتا ہے. توجہ کرنا ذرا. کائنات دے خالق و مالک و داتا نے اعلان فرمایا اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل. اے میرے پیارے نبی جی، زوال آفتاب تو لے کے رات دے اندھیریاں تک نماز قائم کرو. دوسرے مقام تے رب العالمین نے ارشاد فرمایا اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل. اے میرے پیارے نبی جی، دن دے دواں کنارے اندر اور رات دیاں گھڑیاں دے اندر نماز قائم کرو. اگلا مقام سماعت فرما لینا. اللہ رب العزت نے اپنے پیارے نبی نو ارشاد فرمایا اقم الصلاة ان الصلاة تنہى عن الفحشاء والمنکر. اے میرے پیارے نبی جی، نماز قائم کرو، کیونکہ نماز بے حیائی اور برے کماں تو، گناہ دے کماں تو روک دی ہے. اللہ رب العزت نے اپنے نبی نو قرآن حکیم اندر کئی مقامات تے نماز پڑھنے دا حکم دیتا ہے. فرمایا اقم الصلاة لذکری. اے میری پیارے نبی جی، مینوں یاد کرنے واسطے نماز قائم کرو. اللہ رب العزت نے ایک اور مقام تے ارشاد فرمایا، توجہ نال سماعت فرما لینا. اللہ رب العزت نے اپنے نبی نو نماز ادا کرنے دا، قائم کرنے دا کتنا حکم ارشاد فرمایا ہے. اللہ نے فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاصْطَبِرْ عَلَيْهَا. اے میری پیارے نبی جی، اپنے اہل و عیال نماز حکم دیو اور خود بھی اس بات اتے جم جاؤ، ڈٹ جاؤ، ثابت قدم رہو. میرے پیارے بھائیو کی مسئلہ واضح ہو گیا. نبی صلی اللہ علیہ وسلم جگہ جگہ تے قرآن حکیم نے کئی مقامات تے نماز قائم کرن دا حکم دیتا گیا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت اس حکم دے کیویں عمل فرمایا. توجہ فرما لینا ذرا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت دے حکم نو کیویں سینے لگایا. آپ دی سیرت ایک باب نماز والا بھی سماعت فرما لینا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ دے، آپ نو خوشی مل دی تا نماز پڑھ دے، آپ نو پریشانیاں دی تا نماز پڑھ دے، آپ کدے رات نو اٹھ کے نماز پڑھ دے. اللہ اکبر. لمبے لمبے قیام کر کے رکوع سجود اور خشوع و خضوع دے نال نماز پڑھ دے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی نماز دا نقشہ سماعت فرما لینا. اللہ اکبر. ہن میں چند حدیث سنا کے اپنی بات نو ختم کر دینا. توجہ نال سماعت فرما لینا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو نماز دے نال کتنا پیار ہے، کتنی محبت ہے، کتنی الفت ہے. نماز میرے نبی نو کتنی پیاری اور محبوب ہے.
اللہ اکبر. سن نسائی کتاب عشرت النساء اٹھا کے دیکھ لینا 3949 نمبر حدیث ہے. اور صحیح الجامع الصغیر دی حدیث نمبر 3124 پڑھ کے دیکھ لینا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا وجعلت قرۃ عینی فی الصلاۃ وجعلت قرۃ عینی وجعلت قرۃ عینی فی الصلاۃ. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز میریاں اکھاں دی ٹھنڈک بنائی گئی ہے. نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے. اے میرے پیارے بھائی غور کر, کیا میری آنکھاں نوں نماز پڑھنے نال سکون ملدا ہے, ٹھنڈک ملدی ہے؟ کیا تہاڈیاں اکھاں دی ٹھنڈک بھی نماز ہے؟ اللہ اکبر. کتنے افسوس دی بات ہے اج ساڈیاں اکھاں دی ٹھنڈک ٹی وی بن چکے, ڈرامے بن چکے, فلماں بن چکیاں, ڈائجسٹ اور اخبارات بن چکے. اللہ اکبر. آؤ ذرا میرے پیارے بھائیو, نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو اگر سکون ملدا ہے تے نماز اندر ملدا ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث پڑھ کے دیکھ لینا. سنن نبی داؤد کتاب الادب ہے 4985 نمبر حدیث پڑھ کے دیکھنا ذرا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم دل نو چین پہنچان واسطے, اکھاں نو قرار پہنچان واسطے, سکون اور آرام نو تلاش کرنے واسطے حضرت بلال رضی اللہ تعالی عنہ حکم دیندے یا بلال اقیم الصلاۃ ارحنا بها. بلال اٹھ کھڑا ہو اذان کے, تاکہ اسی نماز پڑھی ساڑے دل نو چین مل جائے, ساڑے دل نو سکون مل جائے, قرار مل جائے, آرام آ جائے, چین مل جائے. میرے پیارے بھائی, نبی نو سکون ملے نماز نال, نبی نو چین ملے نماز نال. اسی کیسے امتیاں سارا دن اللہ روز رسول دیاں نافرمانیاں دے اندر گزار دیندے اور دعویٰ کردے محبت رسول دا. چہرہ اپنی مرضی دے مطابق, لباس اپنی مرضی دے مطابق, عیداں اپنی مرضی دیاں, دین اپنی مرضی دا, لباس اپنی مرضی دا, غمی اپنی مرضی دی, خوشی اپنی مرضی دی. اللہ اکبر. کیڑی بات ہے جڑی اسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سینے لگائی؟ چہرہ بھی اپنی مرضی دا, شادی بھی اپنی مرضی دی, فوتیدگی بھی اپنی مرضی دی. اللہ اکبر. لیکن میرے پیارے بھائیو دیکھو, میرے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ مبارکہ دیکھو, آپ دی سیرت طیبہ دیکھو, باب بھی سماعت فرما لینا. میرے نبی نو نماز نال چین ملدا ہے, نماز نال چین ملنا بھی نبی دی سیرت ہے. کو گل سمجھ آ رہی؟ نماز اندر سکون حاصل کرنا, نماز نو اپنے دل دا چین اور قرار سمجھنا بھی میرے نبی دی سنت ہے, میرے نبی دا کردار ہے, میرے نبی دی سیرت ہے, میرے نبی دا طور طریقہ ہے کہ نبی آرام نال نماز پڑھیا کر دے. ایسے کی میں پڑھنے منٹاں والی نماز, کیڑی نماز پڑھنے منٹاں والی, جلدی نماز نال دل نو سکون مل سکتا ہے. نبی مکرم صلی اللہ علیہ وسلم بھی نماز اندر کتنا وقت صرف فرمان دے. اللہ اکبر. کتنا آپ نماز اندر شوق دے نال چین اور قرار حاصل کر دے. صحیح بخاری اٹھا کے دیکھ لینا, کتاب التفسیر ہے, حدیث نمبر 4836 پڑھ کے دیکھ لینا. نبی مکرم صلی اللہ علیہ وسلم رات نو قیام فرمان دے, اتنا لمبا قیام فرمان دے حتی تتفطر قدمہ, اتنا لمبا قیام فرمان دے
آپ دے قدم مبارک سج جاندے ورم آ جاندا آپ دے پیراں دے اندر آپ دیاں پنڈلیاں مبارک دے اندر سویلنگ ہو جاندی سوزش پیدا ہو جاندی ورم پیدا ہو جاندا اللہ اکبر اتنے شوق نال نماز پڑھ دے مومنہ دی امی جان سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیاں اللہ دے نبی جی سرکار تو انو اتنا لمبا قیام کرنے دی کی ضرورت ہے اللہ تعالیٰ نے تواڈے اگلے پچھلے سارے معاملات معاف فرما دیتے تو سانو اتنا لمبا قیام کرنے دی کی ضرورت ہے آپ نے ارشاد فرمایا فلا اکون عبدا شکورا اے پیاری عائشہ کیا میں اپنی رب دا شکر گزار بندہ نہ بنا کی پتہ چلیا نماز بندے نو اللہ دا شکر گزار بنا دیے اسے پاروں میرے نبی صلی اللہ علیہ وسلم نماز بڑے شوق اور انہماک نل پڑھیا کر دے ان سن نبی داؤد اٹھا کے دیکھ لینا میرے بھائی نماز میں بھی پڑھتا ہاں نماز تسی بھی پڑھ دے ہو نماز میں بھی ادا کرنا نماز تسی بھی ادا کر دے ہو لیکن ساڑھے وچوں کوئی بھی نماز نو قائم کرنے والا نہیں اللہ اکبر جدوں جی کیتا نماز واسطے آ گئے جدوں دوستاں جو اٹھے نماز واسطے آ گئے جدوں اللہ اکبر ٹائم لگ گیا نماز واسطے آ گئے جدوں فارغ اوقات ملے نماز واسطے آ گئے لیکن میرے نبی صلی اللہ علیہ وسلم دیکھ لینا ذرا آپ دی نماز دا طریقہ مبارکہ کیسا آپ دی نماز دے اندر سیرت طیبہ کیسی اللہ اکبر آج اسی بھی قرآن سننے اسی بھی نماز پڑھنے جلدی جلدی رکوع سجود کیتے جا رہے جلدی جلدی قیام کیتے جا رہے اگر کوئی امام تھوڑی جی لمبی قرات کرے ساڈا دل فوراً پریشان ہو جاندا ساڈے متھے تے فوراً سلگٹاں پے جاندیاں اسی پریشان ہو جاندے کیونکہ سانو پتہ ہی نہیں قرآن سانو کی کہہ رہا نماز اندر سے پروں جی نہیں لگدا ان سن نبی داؤد اٹھا کے دیکھ لینا کتاب الصلاۃ دی حدیث نمبر 904 اور 5 پڑھ کے دیکھ لینا حضرت مطرب بن عبداللہ بن شخیر رضی اللہ تعالی عنہ حدیث راوی حضرت عبداللہ بن شخیر بیان فرماندے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو قائم يصلی وفي صدره عزيز كعزيز المرجل من البكاء نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان فرمان دے میں نبی صلی اللہ علیہ وسلم نو نماز پڑھ دیاں دیکھیا میرے نبی نماز پڑھ دے پے میرے نبی نماز اندر رون دے پے نماز اندر رون دے پے نماز اندر میرے نبی رو رہے کی پتہ چلیا نماز اندر رونا بھی میرے نبی دی سنت اور سیرت ہے میرے نبی نماز اندر رو رہے توجہ کر لینا ذرا وفی صدرہ عزیز كعزيز المرجل من البكاء صحابی فرمان دے نبی صلی اللہ علیہ وسلم دے سینہ طیبہ دے وچوں رومن دی آواز ایویں آندی جویں چولہے تے پئی ہانڈی دے ابالاں دی آواز آیا کردی ہے اے میرے پیارے بھائی غور فرما لینا نماز پڑھنا بھی میرے نبی دی سیرت ہے نماز ادا کرنا بھی میرے نبی دی سیرت ہے نماز قائم کرنا بھی میرے نبی دی سیرت ہے نماز اندر لمبا رکوع و سجدہ کرنا بھی میرے نبی دی سیرت ہے نماز اندر رونا بھی میرے نبی دی سیرت ہے اللہ اکبر میرے نبی نو خوشی مل دی تے آپ نماز پڑھ دے توجہ سماعت فرما لینا ذرا اللہ اکبر سن نبی داؤد اٹھا کے دیکھ لینا میرے پیارے بھائی کتاب الجہاد دی حدیث نمبر 2774 نکل آئی ہے اور جامع ترمذی کتاب الایمان والنذور دی حدیث نمبر 1578 پڑھ کے دیکھ لینا نبی مکرم صلی اللہ علیہ وسلم جدو خوشی مل دی آپ دا طریقہ مبارک کی سی اللہ اکبر اذا اتاہ امر فسر به خر ساجدا
نبی مکرم صلی اللہ علیہ وسلم کوئی خوشی والی بات نصیب ہوندی، خوشی دا موقع ملدا، میرے نبی سجدے وچ گر جاندے۔ اسی کی کر دے؟ اللہ اکبر۔ ساڈا طریقہ کی ہے؟ کسی دے گھر بیٹا پیدا ہویا، اللہ نے بیٹے دی خوشی دکھائی، اس نے جناب خسرے نوں بلا لیا، ڈوم بلا کے نچانے شروع کر دیتے، اللہ اور اس رسول دیاں نافرمانیاں کرنیاں شروع کر دیتیاں۔ او میرے پیارے بھائیو نوٹ کر لینا، میرے نبی نو خوشی ملے نماز پڑھے، میرے نبی نو خوشی ملے نماز پڑھے، میرا نبی خوش ہوئے نماز پڑھے۔ اج اسی نبی دی محبت دے نام تے سارا دن نمازاں تو دور راستے بلاک کر دیندے، ڈول ڈمکیاں دے ڈانس کر دے، سارا دن بدکار لوگاں دے گانے چلا کے اگے بھنگڑا پا کے اسی کہندے سی محبت رسول کر رہے ہاں۔ نہ میرے پیارے بھائیو میرے نبی دا طریقہ نہیں، میرے نبی نو خوشی ملدی آپ نماز دے، آپ نماز پڑھیا کر دے۔ سانو چاہیے کہ نبی دی ولادت دی خوشی اندر پکے نمازی بن جائیے۔ کی بن جائیے؟ نمازی بن جائیے۔ دعوت فکر ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم جدو خود نمازی تے حق بنتا ہے امتی بھی نمازی بن جان۔ بنو گے انشاءاللہ؟ کیوں جی بنو گے؟ پکی بات ہے۔ لو ایک دو حدیث اور سنا کے بات ختم کر دیے، توجہ کرنا ذرا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو خوشی ملدی تے آپ نماز پڑھ دے، آپ نو پریشانی آندی تاں بھی نماز پڑھ دے۔ سنن نبی داؤد اٹھا کے دیکھ لینا 1512 کتاب الصلاۃ دی حدیث ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو پریشانی آندی، کوئی معاملہ پیش آ جاندا، میرے نبی پھر بھی نماز پڑھ دے۔ اللہ اکبر۔ اذا حذبه امر خر ساجدا، نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو کوئی معاملہ پیش آندا، کوئی پریشانی آندی، آپ سجدے اندر گر جاندے۔ کی پتا چلیا میرے نبی نو خوشی ملدی، آپ نماز پڑھ دے۔ خوشی دے اندر رب نو سجدہ کرنا، نماز پڑھنا میرے نبی دی سیرت ہے، میرے نبی دی سنت ہے۔ غمی دے موقع تے اللہ دے سامنے سجدہ ریز ہو جانا، پریشانی دے وقت اللہ دے دربار اندر سجدہ ریز ہو جانا اور نماز ادا کر کے دل نو چین تے قرار پہنچانا نبی دی سنت ہے۔ اللہ اکبر۔ اے میرے پیارے بھائیو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو نماز دے اتنا شگف ہے۔ صحیح بخاری کتاب الدعوات پڑھ کے دیکھ لینا، 6396 نمبر حدیث ہے۔ جنگ احد دے موقع تے میرے نبی دی عصر دی نماز لیٹ ہو گئی، میدان جنگ ہے، میدان جنگ اندر عصر دی نماز لیٹ ہو گئی۔ میرے نبی نے فوراً اپنی پیاری زبان نبوت وچوں کلمات ادا فرمائے۔ آپ نے کی فرمایا؟ اللہ اکبر۔ ملا اللہ قبورہم وبیوتہم نارا كما شغلونا عن الصلاة الوسطى۔ اللہ انہاں کافراں دے گھرانوں اور قبرانوں اگ دے نال بھر دے، کیونکہ انہاں نے سانو عصر دی نماز تو مشغول کر دیتا، عصر دی نماز ساڈی لیٹ کر دیتی۔ اج اسی اپنے گھر اندر بیٹھ کے عصر دی نماز لیٹ کر دیندے، دکان تے بیٹھے لیٹ کر دیندے، اپنی پہلی دے اندر لیٹ کر دیندے۔ اللہ اکبر۔ اپنی عادت اپنے ڈیرے تے بیٹھے عصر دی نماز لیٹ کر دیندے۔ میرے نبی دی سیرت اپنا ذرا۔ اللہ اکبر۔ عصر دی نماز نو اول وقت اندر ادا کرنا میرے نبی دی سیرت ہے، میرے نبی دی سنت ہے۔ وہ گل سمجھ اندر آ رہی بھائی؟ اور ذرا دیکھنا ہے نماز دا اتنا شوق پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اتنی اہمیت نماز دی بیان فرمائی۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا آخری لمحہ ہے، اللہ اکبر، سکرات لگ چکی ہے۔ نبی مکرم نے اپنی امت نو جو سب تو آخری نصیحت فرمائی اور سماعت فرما لینا۔ اللہ اکبر۔ سنن ابن ماجہ کتاب الوصایا اٹھا کے دیکھ لینا، 2697 اور 98 نمبر حدیث ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، كانت عامة وصية رسول الله صلى الله عليه وسلم حين حضرته الوفاة،
جدو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رخصت ہونے لگے، آپ نے آخری نصیحت فرمائی، وصیت فرمائی، امت نو نصیحت فرمائی۔ کون سی بات بیان فرمائی؟ اللہ اکبر، وَهُوَ يُغَرْغِرُ بِنَفْسِهِ، آپ نے سکرات لگ چکی، آپ نے کی ارشاد فرمایا الصلاۃ، اے میرے امتیوں نماز دا خیال کرنا، نماز دا خیال کرنا۔ الصلاۃ، نماز دا خیال کرنا۔ وما ملکت ایمانکم، اور اپنے غلامہ دا بھی خیال رکھنا، نماز دا خیال رکھنا، اپنے غلامہ دا خیال رکھنا۔ میرے پیارے بھائیوں کی پتہ چلیا نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت ہے نماز پڑھنا، نماز قائم کرنا۔ کرو گے انشاءاللہ؟ قائم کرنا تو مراد کی یہ سنت مطابق پڑھنا، پوریاں 5 پڑھنا، با جماعت پڑھنا، اول وقت اندر پڑھنا، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق پڑھنا۔ یہ تو نبی صلی اللہ علیہ وسلم سن، آپ دے صحابہ بڑے شوقین سن نماز دے۔ جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، صحیح بخاری کتاب الاذان 657 نمبر حدیث، حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نماز پڑھا دے، نماز اندر اتنا رون دے کہ آخری سفر تک آپ دی قرات دی آواز نہیں سی جا سکتی۔ جناب سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، صحیح بخاری کتاب الاذان حدیث 821 ہے، آپ نماز پڑھ دے، نماز پڑھا دے تے نماز اندر اتنا لمبا قیام رکوع سجدہ کر دے، لوگ سمجھے کہ آپ بھول گئے نہیں۔ ایسا شوق صحابہ نو نماز دا، تابعین نو بھی نماز دا بڑا شوق سی۔ سیر اعلام النبلاء پڑھ کے دیکھو، اسے جلد نمبر 4 کا صفحہ نمبر 220 ہے۔ امام سعید بن مسیب رحمہ اللہ آپ فرماندے نے 30 سال گزر چکے، 30 سال عرصہ ہو چکے کہ مؤذن دے اذان کہن تو پہلا میں سعید مسجد اندر موجود ہونا۔ 30 سال گزر چکے نے، ساڑی کی حالت ہے اسی آنے چل جماعت لنگی جاوے تا آپ دی پڑھ لانگے سکون نال جا کے، ساڑی یہ حالت ہے نا۔ لیکن دیکھو اسلاف کرام سلف صالحین دا طریقہ مبارکہ، ایک اور اللہ دے ولی حضرت ربیع بن خثیم رحمہ اللہ، سیر اعلام النبلاء جلد نمبر 4 ہے، صفحہ نمبر 260 اندر واقعہ موجود ہے۔ حضرت ربیع بن خثیم نو فالج پیاسی، فالج تے فالج دی مرض اندر مبتلا سن۔ حی علی الصلاۃ دی آواز آئی، نماز واسطے آؤ۔ اپنے ساتھیاں نو کہنے لگے بھائی مینوں مسجد اندر پہنچاؤ۔ ساتھیاں کہ حضرت تسی بیمار ہو، گھر پڑھ لو، شرعی عذر ہے، تسی گھر نماز پڑھ لو۔ حضرت ربیع بن خثیم فرمان لگے اللہ دا حکم حی علی الصلاۃ آ گیا ہے، ان دا تقاضا ہے تسی نماز مسجد اندر جا کے پڑھو، پاویں تانوں اپنے چتڑاں دے ول رینگ کے کیوں نہ جانا پوے۔ ایک اور اللہ دے نیک بندے عامر بن عبداللہ بن زبیر، بہت بڑے تابعی، سیر اعلام النبلاء جلد 5 پڑھ کے دیکھو، صفحہ نمبر 220 ہے۔ آپ نے سکرات لگی ہے، جان کنی دا وقت ہے، مغرب دی اذان شروع ہو گئی، مؤذن جدو پہنچے نا حی علی الصلاۃ حی علی الفلاح، انہاں کلمات تے پہنچیا تے اپنے ساتھیوں نو فرمان لگے بھائی مینوں مسجد وچ لے کے چلو۔ انہیں حضرت تسی مرض الموت دے اندر مبتلا ہو، فرمایا اللہ دا پیغام آ گیا حی علی الصلاۃ، مینوں لے کے چلو۔ مسجد وچ لے کے آئے، حضرت عامر بن عبداللہ بن زبیر مغرب دی نماز دی 1 رکعت پڑھی، دوسری رکعت دے اندر نماز دی حالت اندر ہی وفات پا گئے۔ ساڑیاں موتاں کتھے ہو رہی ہیں؟ ہائے ہائے۔ محمد بن خسیف، سیر اعلام النبلاء جلد 16 صفحہ 346 ہے۔ آپ کمر دی درد دے مریض سن، اذان ہوئی، آکھن لگے بھی مینوں مسجد چ پہنچاؤ۔ لوگوں نے کہا حضرت ایتھے ہی پڑھ لو، نماز شرعی عذر ہے، تسی بیمار ہو، خود جا نہیں سکتے۔ فرمایا نہیں مسجد اندر پہنچاؤ۔ مسجد وچ پہنچایا گیا، کہنے لگے
حی علی الصلاۃ سن کے جدوں میں تانوں مسجد وچ نظر نہ آواں پھر مینوں قبرستان چ تلاش کرنا. اولئک آبائی فجئنی بمثلہم، یہ ساڈے وڈے نے، انہاں دی مثال تے پیش کر کے دکھاؤ. حماد بن سلمہ رحمہ اللہ، سیر اعلام النبلاء جلد 7 صفحہ 448 ہے. آپ نماز دی حالت اندر فوت ہو گئے، اور ماضی قریب دے بہت بڑے مفسر مولانا عبد الرحمن کیلانی رحمہ اللہ تفسیر القرآن جلد 1 صفحہ 8 دے اوتے انہاں دے حالات زندگی اندر موجود ہے کہ کھانا کھا رہے سن، نماز دی اذان ہو گئی، فوراً مسجد اندر آئے، دوران نماز روح پرواز کر گئی. خواجہ محمد قاسم رحمہ اللہ بہت بڑے عالم دین گزرے، بڑیاں کتاباں لکھیاں، نماز دی حالت اندر فوت ہوئے. اور تھوڑے ایک ماہ تقریباً ہویا ہے، اسلام آباد دے مرکزی جمعیت اہل حدیث دے امیر، سابقہ امیر علامہ محمد حنیف رحمہ اللہ جمعے دا پہلا خطبہ ارشاد فرما کے بیٹھے، دوسرے واسطے کھڑے ہوئے، دوران خطبہ وفات پا گئے. اولئک آبائی فجئنی بمثلہم. میرے معزز بھائیو، نماز نبی دی سیرت دا سب تو خوبصورت پہلو ہے. سانو چاہیے کہ اسی نبی مکرم صلی اللہ علیہ وسلم جیسی نماز پڑھیے. پڑھو گے انشاءاللہ؟ پڑھو گے نماز؟ پکی بات ہے. اللہ رب العزت سانو سب نو نماز پڑھنے دی توفیق عطا فرمائے، نماز نو قائم کرنے دی توفیق عطا فرمائے. جب تلک اللہ سانو زندہ رکھے، اسلام تے رکھے، جدو موت دے شہادت اور ایمان والی موت نصیب فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.